توں پیسے نہیں مینوں دیون لگا۔ کدوں دتے نے بھائی؟ یار مینوں ضرورت ہے تے یار مینوں پیسے اج اوہندے توں لے تے دے دیں۔ وعلیکم السلام۔ کی حال ہے بھائی جان؟ ٹھیک بھائی جان۔ ہور سب خیریت؟ سب خیر خیریت۔ ہاں یار، موبائل آ تینوں دتا ایہنے، سیل کیتا۔ دتا نے ہالے یار، ایہنے تے دینے۔ پہلی دا گھر آ تہاڈا۔ ہاں جی۔ تے اوہنوں ضرورت ہے پیسیاں دی۔ صحیح۔ تے برائے مہربانی اوہنوں پیسے دے۔ یار، پیسے میرے کول ہن، او لا بیٹھا۔ تے ہالے تک کوئی نہیں پیسے میرے کول۔ یار، میں تیرے کول جداں ہی آؤنا، توں کارے توں کارا کر دینا۔ یار، ویکھ لا، تیرے کئی بندے کم ہوندے نے، مینوں وی پیسیاں دی لوڑ ہوندی ہے، باقی تیرے میں دینے میاں، دیساں۔ یار، ایہہ تاں توں بڑے دناں دی گل یار، اینوں اج ضرورت ہے۔ میرے پیسے دے یار۔ مینوں تاں لے کے آیا بھئی اوہدے کول پیسے لینے تے لے کے دے۔ تے اج اینوں جیویں کوئی تھوڑے گھنے پیسے دے۔ نہیں، اج تاں میری جیب وچ بھائی روپیہ ہی کوئی نہیں۔ یار، توں ایہہ ڈیلی گل کرنا، میری جیب وچ روپیہ نہیں تے توں ایتھوں ایویں وگ گیا، ایویں وگ گیا، ایویں طرح توں پیسے خرچ کر دینا تے میرے توں نہیں دیندا۔ بھائی، اج کوئی نہیں میرے کول پیسے، مڑ کدے دیساں جدن بن گئے۔ ہالے کوئی نہیں۔ یار، ایہہ تے نہ دیون والی گل کیتی نا تساں۔ مڑ نہیں ہن تے مڑ ہالے میں کدوں دیواں؟ یار، اسی چوہدری صاحب کول جانے آنے آں، ساڈے پیسے لے دے۔ چلو میاں، تسی چوہدری کول ہی ہو لو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور بھائی، آؤ بیٹھو۔ کی حال ہے چوہدری صاحب؟ اچھا چوہدری صاحب، اک فیصلہ ہے تہاڈے۔ ایہدا موبائل ہے، اچھا۔ ایہنے ویچیا زبیر نوں۔ ہاں۔ تے پہلی تاریخ دا کارا ہا۔ ہاں۔ اوہنے پہلی تاریخ نوں پیسے دینے آ۔ اچھا۔ اینوں بڑی ضرورت ہے پیسیاں دی، اوہ پیسے نہیں دے رہیا۔ اوہنوں آپاں بلا لینے آں، بندہ اوہدے نال گھلنے آں تے آپاں اسی تہاڈے تے آئے آں بھئی تسی انصاف کرسو، پیسے لے کے دیسو، غریب بندہ ہے، اینوں بہت ضرورت ہے۔ اللہ یار، اجا زبیر نوں بلا کے لیا۔ میں بلا لینا۔ جلدی کر۔ یار، اس نے سانوں پاگل بنایا ہے، سارے تو آ رہے ہیں۔ یار، نادرا دفتر کوئی۔ جی چوہدری صاحب۔ کی رولا ہے تہاڈا؟ یار، میں اینوں ویچیا موبائل۔ اچھا۔ اس مینوں تقریباً 3000 پہلے دتا تے 10,000 دینا سو، 13,000 دا موبائل ویچیا۔ اچھا۔ جداں اوہناں نویں توں نواں کارا کیتی جا رہیا، پیسے نہیں دے رہیا چوہدری صاحب۔ ہاں بھئی، توں موبائل لیا سی انہاں کولوں؟ لیا چوہدری صاحب۔ کنے دا لیا ای آ؟ 13,000 روپے۔ کدوں لیا ای آ؟ تھوڑے ہی دن ہوئے۔ کی کر توں اینوں؟ بس 3000 روپیہ دتا تے باقی 10 ہالے میرے کول ہن، میں آکھیا بھئی جدوں بن گیا اودوں دیساں۔ پہلی تاریخ دا کارا۔ اک منٹ، اک منٹ بھائی۔ ہاں بھئی، او تاں بولدے بھئی جدوں بن گیا اودوں دے۔ یار، مینوں اج ضرورت ہے تے میں مڑ نوں کی کرنا پیسیاں نوں؟ ہاں بھائی۔ چوہدری صاحب، گل ایہہ ہے کہ 3000 روپیہ ایندے لے گیا ہویا ہے۔ اچھا۔ باقی رہندا ہے 10,000۔ اچھا۔ او اکٹھا تاں میں اتھوں نہیں جی بنا۔ ہن کوئی تسی حل کڈھو، قسط بنا لو یا جیویں کرو، تھوڑے تھوڑے کر تے آپاں دے دیاں گے۔ او ذلیل دے بچیا، تینوں جو پتہ آ بھئی میتھوں موبائل دے پیسے نہیں دپنے، توں موبائل لینا کیوں آ؟ بس میں لے بیٹھے آں نا۔ تے توں اینوں دتا کیوں موبائل؟ تینوں نہیں پتہ سی بھئی بڑا میرے اگے مگر ہویا یار، موبائل دے، موبائل دے، پھر میں اینوں دے دتا۔ میں اینوں آکھیا، تینوں پتہ نہیں آ بھئی ایندے کول پیسے نہیں بننے، میں کیوں موبائل دیواں؟ چوہدری صاحب، اینوں ضرورت ہے تے میں ویچیا، تاں ہی ویچیا، مینوں ضرورت تھی نا تھوڑی بہت۔ چلو پھر۔ تیرے کول موبائل کتھے ہیگا؟ موبائل او میں ہیگا پھوک کڈھیا۔ اگاں ویچ تے کھا گیا تے مینوں کہندا اجے تیرے پیسے نہیں میتھوں بن رہے۔ پھر انج کرو نا، اینوں 5000 اس مہینے دے دے، 5000 اینوں اگلے مہینے دے دے۔ ٹھیک ہو گیا، آپاں اینوں دو ٹوٹیاں چ جیہڑے 5000 ہن کس تاریخ نوں توں دینا ہے؟ اینوں میں 10 تاریخ نوں 5000 دیساں۔ 10 تاریخ نوں تینوں 5000 دے دیسی۔ تے باقی جیہڑا 5000 ہے، تینوں اگلی پہلی مل جاسی۔ اگر ایہہ تینوں نہ دیوے تے توں ایندے کول نہیں جانا، ساڈے کول آ جا، تینوں پیسے میں تاں مجھ کھول کے تینوں دے دیواں گا۔ ٹھیک ہے چوہدری صاحب، ہن میں تہاڈے آکھن دے باوجود اسے مہینے دے وچ وچ توں انہاں نوں پیسے کلیئر کرنے، تاں تیری مجھ کھول کے اینوں دے دینی۔ ٹھیک ہے۔ اساں چوہدری صاحب 10 تاریخ نوں تہاڈے کول آنا، پیسے لینے، تہاڈے کول لینے۔ اگے 1 تاریخ نہیں اساں ودھنے دینی نے۔ اساں تہاڈے بھائیوال بن جانے۔ ٹھیک ہو گیا۔ تسی ساڈے کول آ جاؤ، پیسے تے موبائل دے نہ دیوے تے اسی دیواں گے۔ ٹھیک، بڑی مہربانی چوہدری ہن توں سن لیا ہے نا، چوہدری صاحب فیصلہ کر دتا، میں 10 تاریخ نوں تیتھوں پیسے لینے۔ اگر توں 10 تاریخ نوں پیسے نہ دتے، یا تیری مجھ کھولاں گے تے یا او واپس موبائل دینی، ہیں؟ کیونکہ میں فیصلہ کرنا ہونا اک ہی۔ دنیا جاندی ہے۔ ٹھیک ہے یار چوہدری صاحب۔